اج امامت کرائے گا ساڈا نبی اج امام زندہ زندہ اج اللہ زندہ باد اج امامت کرائے گا ساڈا نبی انبیاء سب کھڑے اج امامت کرائے گا ساڈا نبی میرا سونا ساکی کوثر دا جاواں صدقے شافے معاشر دا میرا سونا ساکی کوثر دا جاواں صدقے شافے معاشر دا پیا درد ونڈاندا ہے ہر ہر دا پیا درد ونڈاندا ہے ہر ہر دا سر سجدہ شفقت سیرائے میرے ویر مسافر سوچ درا اس جگ تے کو پھیرائے۔ تو ساتھیو میں نے ساتھیوں نے دعا واسطے کیا کہ قاری صاحب سارے نام یاد نہیں رہنے نام میں لا دینا انشاءاللہ سب واسطے خصوصی دعا بھی ہوئے گی بالخصوص ساڑھے مدرسہ دے مدرس اور ساڑھے بچے بھی وہ بیٹھے حافظ مہر صاحب انہاں واسطے انہاں دی اہلیہ واسطے دونوں میاں بیوی مدرسے دے اندر مدرس نے لیکن دونوں ہی کوئی تکلیف ہے بیوی نو بھی انہاں نو بھی اللہ انہوں صحت دے انہاں والد صاحب نو بھی انہاں دادا جی دی قبر نو اللہ منور فرمائے اور ساڑھی مسجد دے جڑے صدر چودھری رفیع پٹواری گجر صاحب انہوں نے والدین واسطے دعا کرنی ہے حاجی اسلم گجر اور ڈاکٹر ابو ہریرہ اور جنہیں معاون پائی چودھری قاسم گجر صاحب انہوں نے والدین واسطے فوجی محمد شفیق گجر میں سارے نام نہیں لے سکتا ساری جماعت واسطے پورے عالم اسلام واسطے غزہ بارے سب واسطے دعا کرنی ہے اللہ سب دے پریشانیاں دور فرمائے اور جنہوں نے اس پروگرام واسطے دن رات کوشش کی محنت کی ہے اللہ قبول و مقبول فرمائے۔ بلا تاخیر خطاب کے لیے دعوت دوں گا خطیب ابن خطیب پاکستان ابن شیخ القرآن واعظ خوش الحان حضرت مولانا قاری نعیم الرحمن صاحب شیخو پوری خطاب فرمائے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اِنَّا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر۔ مختصر حمد و ثناء اور درود و سلام دے بعد نہایت واجب الاحترام بزرگوں دوستوں عزیز بھائیوں اور میری آواز نو سنن والی معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ تبارک و تعالی دا ساڑھے اوپر بہت بڑا احسان ہے اور اس خالق و مالک دا فضل و کرم ہے کہ جنہیں سانو تمام مخلوقات نالوں بہتر اور اعلیٰ انسان بنائے اور اس تو بھی بڑھ کے اس خالق و مالک دا فضل و کرم ہے کہ انہیں سانو انسان بنا کے امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا غلام بنائے۔ ماشاءاللہ نماز عشاء تو لے کے تسی احباب اللہ دے گھر دے اندر جمع ہو حاضر ہو، اللہ کریم ساڑی سب دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ حضرت مولانا ڈاکٹر پروفیسر حافظ عبدالرزاق ساجد صاحب حفظہ اللہ تعالی دا
بڑا عالمانہ فاضلانہ ناصحانہ خطاب تسی سماعت فرما چکے، اور مولانا اعظم طارق صاحب اور دیگر احباب، اور ماشاءاللہ مولانا عبد الغفار صاحب حفظہ اللہ تعالی نے تھوڑی جی جھلک جو تواڈے سامنے پیش کیتی ہے، دا مطلب یہ سی کہ تو نام ہی آوندا تے ساڈا کام چل جانا۔ اللہ تعالیٰ انہاں دی محبت بھی قبول فرمائے۔ جنہاں لوگاں نے اللہ دے دین دی خدمت کیتی ہے اخلاص دے نال، اور بڑیاں مشکلات دا سامنا کر کے، پیدل سفر کر کے، سائیکلاں تے اور جناب بیل گڈیاں تے گھوڑیاں تے، اج بھی 10-20 سال گزرن تو بعد انہاں دا نام کڈی محبت اور کڈے پیار نال وہ دنیا تو چلے گئے نے، کوئی نام ہی نام لوے تے انہاں کیڑا گلا کرنا ہے۔ انہاں دی غیر موجودگی دی اندر ایڈی محبت نال نام لیا جا رہا ہے۔ اور اشتہار جنی کہ مینوں ایتھوں نظر پئی، حضرت حافظ عبد القادر روپڑی صاحب رحمت اللہ علیہ، میرے بزرگاں دا اگے نام ہے، مولانا محمد رفیق مدن پوری رحمت اللہ علیہ، انجی ہے نا جی، مولانا غلام اللہ صاحب رحمت اللہ علیہ، مولانا یوسف انور صاحب حفظہ اللہ تعالی، مولانا عبد الغفور صاحب نازم آبادی ہیں رحمت اللہ علیہ، شیخ سعید الفت صاحب رحمت اللہ علیہ، مولانا عبد الرشید صاحب رحمت اللہ علیہ، کتے اے ساڑے قیمتی ہیرے، ساڑے مسلک دے انمول اے ہیرے اور قرآن و سنت دے عظیم خدام جو دنیا تو تشریف لے گے، دعا کرو اللہ انہیں سارے دیاں قبرانو نور نال منور فرمائے۔ تو آج بھی انہاں محبتاں دی وجہ تو اور اس پیار اور اس کھچ دی وجہ تو میں بہت سارے دوست احباب جنہاں نو علم سی کہ کچھ پچھلے دنوں ایک چھوٹا جہا حادثہ ہو گیا، 2 پسلیاں فریکچر ہو گئیاں، ہڈیاں ٹوٹ گئیاں، تو بازو کندھے دا جوڑ اور اسی طرح چوٹھاں کافی لگیاں۔ اللہ تعالیٰ دی طرفوں لن یصیبنا الا ما کتب اللہ لنا، جو مقدر اور نصیب دی تکلیف ہے دے بدلے بھی انشاءاللہ اللہ اجر بھی دوے گا تے اللہ گناہ بھی معاف کرے گا، اللہ اپنی رحمت نال جلدی تندرستی بھی دے گا، اللہ نے دتی الحمدللہ۔ تو میں بڑا ارادہ کیتا کہ ضرور انشاءاللہ جانا ہے، لیکن پھر 2-3 دن تو کچھ موسم دی تبدیلی دی وجہ تو شاید درد دا احساس زیادہ ہو گیا، تو میں انہوں نے دسیا کہ تھوڑی تکلیف ہے، تو انہوں نے بڑی محبت دے نال ذکر کی، کہنے لگے آ جاؤ پاویں اوکھے سوکھے، کیوں جی گل ذرا دس دیں انہوں نے، تھوڑی شکایت لا دیں، آندے ہن تقریر پاویں 1 منٹ نہ کرے، آ ویلو منہ تے بیٹھے، کیوں جی لہذا میں حکم پورا کر دیتا ہے تو ہونا۔ اچھا اللہ تو اڈی محبت بھی قبول فرمائے جو ماشاءاللہ بہ رہے ہو۔ عزیزان گرامی، قرآن و سنت دے انوار دیاں اے محافل و مجالس اور اے خوبصورت بزم اللہ دی رحمت دے نال اے فضاواں معطر ہوندیاں رہن گیاں اور قلوب و اذہان منور ہوندے رہن گے انشاءاللہ، اور قیامت دی صبح تک انشاءاللہ اللہ دے قرآن دا بیان، محبوب کائنات دے فرمان دا بیان، اور اللہ دی شان تے اللہ دے محبوب دی شان دا بیان انشاءاللہ ہوندا رہے گا۔ اللہ پاک سانو صحیح معنی دے اندر اللہ پاک دی ذات اور اللہ دے محبوب دی ذات نال کل کائنات تو ود کے اپنی جان تو بھی ود کے سچی محبت کرن دی توفیق عطا فرمائے۔ خالق کائنات نے میرے محبوب پیغمبر علیہ السلام نو بڑیاں عظمتاں شاناں کو کٹایا کٹ کر بڑیاں رفعتاں بلندیاں مقام و مرتبہ عطا کر کے مبعوث کیتا، لیکن کچھ آزمائشاں جو گزار کے، کچھ تکلیفاں اور تنگیاں جو گزار کے اللہ پاک کندن بنانا چاہتے ہیں۔ کندن پاسے دا سونا تے سنیا نا تساں، پاسے دا سونا نبی کائنات علیہ السلام اللہ پاک نے اپنے حبیب نو جبل استقامت بنایا، آزمائشاں تکلیفاں دے مقابلے تے محبوب نو ڈٹ جان والا
استقامت اختیار کرنے والا بنایا. اور مالک کائنات نے جدوں پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو اعلان نبوت تے مرصع فرمایا اور اس ذمہ داری دا باقاعدہ اعلان کرن دا حکم دیتا. فرمایا میرے حبیب قل انما اعظکم بواحدہ ان تقوموا للہ مسنا و فرادا ثم تتفکروا ما بصاحبکم من جنہ. ذرا کھڑے ہو وہ سونے ہو تے لوگاں نو کہو کہ اے تہاڈا ساتھی تہاڈا صاحب تہاڈے سامنے کھڑا ہے, دو دو جانے آ جاؤ, کلا کلا آ جاؤ تے ذرا غور فکر تے کرو میری ذات تے, میرے کردار تے, میری شخصیت. اگر کوئی کمی, کوئی نقص, کوئی عیب نظر آندا ہے, کوئی ڈنگ ویل نظر آندا ہے تے کٹ کے دسو. محبوب کائنات علیہ السلام اس اعلان تو بعد اپنا کردار پیش کرن تو بعد پھر اللہ دا او پہلا حکم انما اعظکم بواحدہ, میں ایک اللہ وال بلان واسطے تانوں آیا. محبوب کائنات کھڑے ہو گئے بیت اللہ شریف دے نال ایک نکی جی پہاڑی, اے دا نام ہے صفا. صفا اللہ تانوں سب نو زیارت نصیب فرمائے. انہاں اجے بھی او دا نشان محفوظ رکھے ہے اور وہ شیشے لائے نے. اللہ لے جے نا غور کرے آجے, چھوٹے چھوٹے پتھر نے تے چڑھن دی تھاں بنی ہے. انہاں پتھراں دے اتے ذرا اپنی نگاہاں ٹکا کے تے انہاں پتھراں دی تصویر تے ماہیت اپنے دماغاں چ بٹھا کے لے آنا کہ انہاں پتھراں تے میرے محبوب دیاں تلیاں لگیاں نے. یہ پتھر آج بھی ہوئی. محبوب کائنات کھڑے ہو گئے اور اس امر دا باقاعدہ اعلان کیتا. پہلے اپنا کردار پیش کیتا, باندھی رہن دے تے بہتر, پہلے کردار پیش کیتا. لوگوں لبثت فیکم عمرا, کتنی لمبی عمر میں تہاڈے درمیان گزاری. هل وجدتمونی صادقا او کاذبا, مینوں سچا پایا جی یا جھوٹا پایا. کہنے لگے ما جربناک الا صدقا, سونے اساں ہمیشہ تانوں سچا پایا ہے. محبوب کائنات نے باقاعدہ اعلان کیتا. ان آزمائشاں شروع ہو گئیاں. سب تو پہلی آزمائش کی اپنے بیگانے بن گئے, اپنے بیگانے بن گئے. دعوت توحید, اللہ دی یکتائی دا پیغام اور ڈنکا بجان تو بعد سب تو پہلا جس رد عمل دا سامنا ہو سکتا ہے وہ رد عمل اے یہ اپنے کی بن جاندے نے بیگانے. اپنے ہی بولیا, چاچا بولیا, کہنے لگا تبن لکا یا محمد استغفر اللہ, محمد تو ہلاک ہو جائے, اللہ میری توبہ, تو برباد ہو جائے. علی حاضا جماعتنا, اوے آ گل سنان واسطے سانو کٹھا کیتا ہی, ایس گل واسطے اے نہیں ہو سکتا. اپنے بیگانے بن گئے. برادریاں دا مان ہوندا ہے, رشتہ داریاں دا مان ہوندا ہے, قوماں دا مان ہوندا ہے. برادری کئی ادھروں نبی کائنات علیہ الصلوۃ والسلام نو جو ذمہ داریاں نبوت دیاں ملیاں او دے اندر اے بھی ہے ہن مال دی محبت نہیں, تجارت دی ضرورت نہیں, کیتی ہے لیکن جتنا مال ہے, مال تجارت ہے یا جمع شدہ مال, انہوں اللہ دے رستے چے خرچ کر دیتا جائے, وقف کر دیتا جائے. مالدار بیوی, دولت مند بیوی, بڑی حسب و نسب والی خاندانی عورت, میری تے تواڈی ماں, ہر مومن دی ماں, میں اللہ دے معیار تو صدقے جاواں. اللہ کہندے نے ہے ہی مومن دی ماں ہے, یا ان کہہ لو انہاں نوں ماں مندا ہی ہوئے جیڑا مومن. بول کے دسو جیڑا مومن ہے, جیڑا مومن ہے وہی ماں مندا ہے. انج کہہ لو جیڑا ماں نہیں مندا رب اونوں او مومن ہی نہیں. حضرت سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا نے سارا مال محبوب دے اشارے تے اللہ دی راہ چے خرچ کر دیتا, وقف کر دیتا. اللہ پاک نے بیٹے عطا کیتے جناب قاسم, اللہ نے بچپن چی واپس لے لے. جناب عبداللہ جنہاں نو طاہر و طیب کیا گیا, اللہ نے بچپن چی واپس لے لے. جناب تیسرا بیٹا اللہ نے دیتا ہے, محبوب نے پتر دا نام جد الانبیاء دے نام تے کی رکھیا, ابراہیم.
میں او دے نام تے دا نام رکھاں جنہوں اللہ نے آگ دی چیخا جو بچا لیا. اللہ میرے لال نو بھی بچا لوے گا, میرا وارث زندہ رہے. اللہ نو منظور نہیں, اللہ نے وہ بھی واپس لے لیا. محبوب کائنات ننے ابراہیم دا لاشا لے کے ننے ابراہیم دی میت اپنے ہتھاں تے اٹھا کے تدفین واسطے جا رہے نے. تو ایک سردار بولیا, مکے دا کافر, کہنے لگا لو کم مک گیا, میرے 4 پتر شی جوان شیرہ جیسے میرے دلیر بیٹے, میرے تو بعد میری نسل زندہ, میرے تو بعد میرا نام زندہ, میرے تو بعد میری آل زندہ. محمد دا کم مک گیا صلی اللہ علیہ وسلم. انہ محمدن هو الابتر, محمد ابتر. نعوذ باللہ پنجابی جی کہنے ہیں اونترا نکھترا, جدہ نہ تی جدی تی نہ پتر, جدہ نام مک گیا, جدی نسل مٹ گئی, جدہ خاندان مٹ گیا. اور دے تو بعد ایدہ وارث کوئی نہیں, 4.5 وارث شیرہ ورگے جوان پتر, ساڑھا نام زندہ رہے گا, ایدہ پتر ہی کوئی نہیں. ایدے تو بعد ایدہ نام کنے لینے ہیں سونے ہو. ہونے درہ غور کرے آجی, اس تو پہلو نا جدو قربانی مال دی, قربانی اللہ پاک نے لئی, اولاد دی اور برادری قوم قبیلہ یہ بھی دور ہو گیا. نماز پڑھن نو دل کردہ ہے بیت اللہ دے ویچ, کافران تاڑے مار لے, محمد بیت اللہ چے داخل نہیں ہو سکتے صلی اللہ علیہ وسلم. ایک دن حضرت عثمان بن طلحہ کہو رضی اللہ تعالی, بیت اللہ دیاں چابیاں نے, فرمایا یار میں نو ذرا چابیاں دے, میں کعبے چے نماز تے پڑھ لوں. کہنے لگے نا, نماز دی پابندی, کوئی چابی نہیں ملے گی, تسی بیت اللہ چے نہیں جا سکتے. دیکھو ذرا انہاں محرومیاں نو ذہن وچ رکھو, انہاں تنہائیاں نو ذہن وچ رکھو. برادری نے کلا کر دیتا, پتر زندہ کوئی نہیں, مال سارا اللہ دی راہ چے وقف, بیت اللہ چے نماز بھی نہیں پڑھ سکتے. ذرا حالات نو ذہن وچ رکھے آجے. اس تو پہلو نا ابتدا دے اندر محبوب کائنات علیہ السلام تے وحی آ رہی, تو وحی دا سلسلہ منقطع ہو گیا, منقطع ہو گیا, کٹھے آ گیا. اللہ دی مرضی, ایک چھوٹا جیا امتحان, چھوٹی جی آزمائش. کہنے لگے لو جڑا شیطان محمد نو الٹیاں سیدھیاں خبراں دیندا سی, او ابلیس او شیطان آنا بند ہو گیا. فرمایا نہیں میرا رب خبراں دے. کہنے لگے دے رب نے بھی اینو چھڈ دیتا, یہ رب نے اینو چھڈ دیتا, جے رب ہی ہے تے رب نے بھی چھڈ دیتا. ہن اللہ کہندے نے سونیا نہیں, ہن اے گل میرے کولوں برداشت نہیں ہوندی. زمانہ تینو وکھرا کر دوے, برادریاں تو وکھرا ویکھیا جائیں, پترا تو محروم کر دیتا جائیں, ہر گل گوار ہے. لیکن اگر کوئی کہے نا محمد نو دا رب بھی چھڈ گیا ہے تے اے گل مینوں گوارا اے نہیں ہو سکدا. تو اعلان کیتا ہے, فرمایا والضحا واللیل اذا سجا ما ودعک ربک وما قلا وللآخرۃ خیر لک من الاولی ولسوف یعطیک ربک فترضی. ذرا دل لگاؤ, ہاں پڑھو سبحان اللہ. فرمایا اے میرے محبوب جناب محمد, دل لگا کے گونج پا دیو محمد صلی اللہ علیہ وسلم. انج نہیں کرنا, ذرا چھال آ جائے درود پاک دی محمد صلی اللہ علیہ وسلم. انج بھی نہیں درود پڑھ دے. ہن ذرا دھیان کرے آ جے, انج تے پڑھو گے نا انشاءاللہ. ہو حامد و محمد, دل لگا کے صرف درود واسطے میں تمہیں شعر سنان لگے ہیں. حضرت اللہ اللہ
حضرت مولانا محمد حسین شیخوپوری رحمت اللہ علیہ محبت دے نال جھوم جانا میرے بزرگاں پاک پیغمبر علیہ السلام دا پاک نام آنا محبت دے موتیاں دیاں لڑیاں ذرا دل لگاؤ تے چہرے ترو تازہ ہو جانے میں ان چہرے تک نہ پیا حضرات چہرے ترو تازہ ہو جان او با حامد و محمد او با ماجد و ممجد او با مرشد او با ارشد حضرات یہ دل لگاؤ اے گلاں چپالتا کی رہندیاں نہیں آ جگہ آ گئیاں آ جگہ آ گئی ہیں انشاءاللہ جے دل لگاؤ تے سینے ٹھار جان ہو حامد و محمد ہو ماجد و ممجد ہو مرشد ہو ارشد ہو امجد ہو احمد ہو افصح بے مقالئی علماء کرام خصوصی توجہ ہوا افصح بے مقالئی ہوا اکمل بے نوالئی ہوا اعظم بے جلالئی ہوا افقد بے مثالئی ہوا افقد بے مثالئی وہ قسیم بھی وہ جسیم بھی کلالی پور والو پوری محبت وہ قسیم بھی وہ جسیم بھی وہ نسیم بھی وہ وسیم بھی وہ خلیل بھی وہ کلیم بھی وہ رؤوف بھی وہ رحیم بھی وہ بشیر بھی وہ نذیر بھی وہ آپ اپنی نذیر بھی وہ زمین پہ شاہ امیر بھی وہ فلک پہ عرش مسیر بھی انہیں خود بلا کے خدا ملا انہیں خود بلا کے کل سمجھو ذرا انہیں خود بلا کے خدا ملا انہیں مرتبہ یہ بڑا ملا انہیں کیا دیا انہیں کیا ملا جو دیا دیا جو ملا ملا صلو علیہ وآلہ حضرات ذرا دل لگاؤ محبت دے نال میں قربان جاواں فرمایا میرے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے آؤ مینو والضحا مینو ضحا چاش دے وقت دی قسم واللیل اذا سجا مینو رات دی قسم جد رات دیاں سیاہیاں تاریکیاں پھیل جان ما ودعک ربک وما قلا اے میرے حبیب سونے آؤ نہ تے تیرا رب تینو بھولے آئے نہ تیرے رب نے تینو کلیاں چھڑے ہے ما ودعکا ربکا نہ تیرے رب نے تینو چھڑے ہے وما قلا نہ تیرا رب تینو بھولے ہے اے جڑیاں گلاں مکے دے کافر تے مشرک کر دینے پے سونیاں انہاں گلاں دا جواب میں رب دیاں گا اگے میرا مالک کی اعلان کر رہے ہیں والا سوفا والا ذرا ویکھتے صحیح والا سوفا حضرات دو وقت دور نہیں والا سوفا سونیا بڑی چھتی ہن ویندا جا والا سوفا یعطیکا یعطیکا ربکا فترضا سونیا تیرا رب تینو او کو جتا کرے گا ذرا ویندا جاؤ ہن میں کی کچھ دینا اللہ دین دینے پے ایک مہینہ نوازشاں دا 2 مہینے 6 مہینے 1 سال 1.5 سال پونے 2 سال 1 سال تقریباً 9 مہینے اللہ پاک نواز دینے پہ اس صورت اور اگلی صورت دے درمیان دا فاصلہ پونے 2 سال پھر اگاں اللہ اعلان کر رہے نے پہلوں کیا والا سوفا یعطیکا یعطیکا ان قریب میں عطا کرانگا جدوں دے چھڑیا پھر اعلان کیتا انا اعطینا کل کوثر ہن پتہ نہیں تسی نال ہے جے کہ نہیں انا اعطینا کا پہلو فرمایا والا سوفا یعطیکا ہن ذرا توجہ رکھنا میں دیاں گا اینا کچھ دیاں گا فترضا سونیا رجا دیاں گا فترضا سونیا راضی کر دیاں گا فترضا سونیا خوش ہو جائیں گا والا سوفا یعطیکا اللہ پاک نے عطا کیتا جدوں عطا کر دیتا تے اعلان کیتا انا اعطینا کا یعطی
کا اس تو بعد دا جواب آیا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانیک هو الابتر. میں قربان جاواں مالک کائنات نے عطا کیتا ہے آتینا نہیں پہلے انہوں بھی دیتا بڑا کچھ دیتا ہے. وَلَقَدْ آتَيْنَا مُوسَى الْكِتَابَ وَلَقَدْ آتَيْنَا لُقْمَانَ الْحِكْمَةَ وَآتَيْنَا داؤد زبورا. قرآن آتینا ادا مانا بھی یہی اساں دیتا ہے اساں عطا کیتا موسیٰ نو اساں کتاب عطا کیتی آتینا لقمان نو اساں حکمت عطا کیتی آتینا داؤد نو اساں زبور عطا کیتی. پر ہن آتینا نہیں ہن فرمایا انا آتینا کل کوثر. آتینا من مانا اودا بھی ہے سونے آزادہ کیتے آتینا اے آتینا نہیں آتینا. ہن ذرا فرق سمجھے آجے. آتینا مانے اساں دیتا موسیٰ نو کتاب دیتی داؤد نو زبور دیتی لقمان نو حکمت دیتی قرآن دس رہے اور بھی کئی مقام. ادا مانے اساں عطا کیتا ہے آتینا ادا مانا بھی اساں عطا کیتا ہے. پر فرق کی سونے ہو فرق اے وے ایک چیز دینا ایک چیز دے دینا اور دے دینا بڑا فرق جے توجہ رکھو. دینا اور دے دینا ایک چیز ہے گلاس پڑھایا جے ایلو جی گلاس اساں تو انہوں گلاس دیتا ہے تے جدوں جان لگیا نا کاری صاحب اے گلاس اساں تو انہوں دے دیتا ہے. کو پتہ نہیں فرق سمجھ آ رہی ہے کہ نہیں. اے گلاس میں تو انہوں دیتا ہے پانی پیو حضرات جان لگیاں کہو گے اے گلاس تو انہوں دے دیتا اور دے دیتا اور دے دیتا. ادھے اندر بڑا فرق ہے دیا اور دے دیا حضرات بڑا فرق جے. آتینا اساں دیتی کتاب آتینا اساں دیتی زبور آتینا اساں عطا کیتی حکمت. پر ایتے فرمایا انا آتینا کل کوثر. حضرات گلہ نے دو پہلی گل آتینا کا اگلی گل الکوثر. کوثر دا مان ہے کھلم کھلا ڈلا کثیر تعداد دے اندر. کئی مانے کوثر دے علماء نے بیان کیتے پر جڑا پہلو مانا میں بیان کرن لگا کوثر اساں بہت وسیع عطا کیتا ہے بڑی تعداد کثیر تعداد دے اندر عطا کیتا ہے. ہن دو گلاں ہون لگیاں نے جو دیتا ہے پکا دیتا ہے آتینا کا جو دیتا ہے دیتا ہی نہیں دے دیتا ہے پکا دیتا ہے. الکوثر تھوڑا بہتا نہیں دیتا کھول ڈول کے دیتا ہے. آتینا کا اساں جو بھی دیتا ہے پکا دیتا ہے. الکوثر کھول ڈول کے دیتا ہے تھوڑا جہا نہیں بلکہ کثیر تعداد دے اندر عطا کیتا. جو بھی ملیا ہے پکا ملیا اور بہت زیادہ ملیا. سبحان اللہ. اللہ پاک نے عظمت اور شان عطا کی تھی مقام اور اللہ پاک نے عزت عطا کی تھی پکی عطا کی تھی ساریاں تو بد کے عطا کی تھی. اور میں قربان جاواں اللہ نے علم عطا کیتا ہے پکا عطا کیتا ہے تھوڑا جہا نہیں کھلم کھلا عطا کیتا ہے. وَأَنزَلْنَا عَلَيْكَ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَعَلَّمَكَ مَا لَمْ تَكُنْ تَعْلَمُ وَكَانَ فَضْلُ اللَّهِ عَلَيْكَ عَظِيمًا. سبحان اللہ. علم عطا کیتا ہے کھلم کھلا عطا کیتا ہے پکا عطا کیتا ہے. علم اللہ نے صبر عطا کیتا ہے کھلم کھلا عطا کیتا ہے پکا عطا کیتا ہے. زہد تقوی اللہ نے عطا کیتا ہے پکا دے دیتا ہے کھلم کھلا دے دیتا ہے. میں قربان جاواں اللہ پاک نے صبر عطا کیتا ہے. اللہ پاک نے محبوب کائنات علیہ السلام نو حضرات اخلاق عطا کیتا ہے کھلم کھلا تے پکا عطا کیتا ہے. اور میں قربان جاواں حسن عطا کیتا ہے حسن پکا دیتا ہے تے کھلم کھلا دیتا ہے.
اللہ نے حسن عطا کیتا ہے کھلم کھلا عطا کر دیتا میں قربان جاواں میرے محبوب پیغمبر علیہ السلام کڈا کوئی سونا آ گیا سونا کملی دی چم مار کے اویا بکڑ آ گیا سونا کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے تساں کہنے ویخ دے رہ گئے بڑے کھڑے چڑے اے لفظ آئے گا تساں کہنے ویخ دے رہ جدیاں راواں بڑے ہونے جنا کرو محبت دا سما بناؤ نا آ گیا سونا کملی دی چم مار کے جدیاں راواں بڑے ہن میں بھی کتے ویکھدا ہی نہ رواں بول کے دسے آجے جدیاں راواں بڑے ویخ دے رہ گئے گودی چکیا حلیماں نے سرکار نو نازاں والے بڑے ویخ دے رہ گئے نام اکھڑا مولانا عبدالغفار صاحب جناب شہید انصاری صاحب میرے محترم میرے محسن مولانا اسحاق سلفی صاحب علماء کرام نام اکھڑا نہ مکھڑے دا دل ویخ دے نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویخ دے اللہ والے تے بندیاں دا دل ویخ دے اللہ والے تے بندیاں دا دل بھائی عبدالحفیظ صاحب ادھر توجہ تساں نار رہنے جے کتے لاگے آ جاؤ نا تے اور ٹھنڈ پے جائے ادھر آ جاؤ جگہ اندر انشاءاللہ نہ مکھڑا نہ مکھڑے دا دل ویخ دے اللہ والے تے بندیاں دا دل ویخ دے اللہ والے تے بندیاں دا دل ویخ دے توجہ کو جیانو بھی انصاری صاحب کو جیانو بھی ماڑیاں بھی کالیاں بھی گل لائے ساڈا نبی حسن والے کھڑے حسن والے زندہ زندہ یہ ہن مینوں بھی جوش دبا رہے کو کالیاں نو کو جیاں نو بھی گل لائے ساڈا نبی حسن والے کھڑے ویخ دے باہر والے بھی حسن والے کھڑے ویخ دے رہ گئے آ کہنا ہے میری سرکار مدینہ پاک دے اندر تشریف لے آئے ہجرت کر کے تے بنیا پتہ کی خوش بخت کلی سی ابو ایوب دی تہاڈا بھی حصہ پے جائے انصاریاں دا پہنچے نہیں کہ نہیں فوجی صاحب ماشاءاللہ امین صاحب اللہ صحت سلامتی بڑی لمبی زندگی عطا فرمائے اللہ فوجی صاحب دے نواسے نو مولانا زبیر قاسمی صاحب دے ماشاءاللہ نو مولود بیٹے نو ایمان والی صحت عافیت والی لمبی زندگی عطا فرمائے سبحان اللہ خوش بخت کلی سی ابو ایوب دی جتھے ٹھہری سی ڈاچی محبوب دی جتھے ٹھہری سی ڈاچی محبوب دی تے دسیا کی نیویاں دا ماڑیاں دا پرونا اے ساڈا نبی نیویاں دا پرونا اے ساڈا نبی کوٹھیاں تے چڑھے کوٹھیاں تے چڑھے ویخ دے رہ گئے رات میں اے دو شعر کسی شاعر دے نے اللہ انہوں میں جزائی خیر دے حضرات میں محبت دی گرا لگائی اس طالب علم فقیر نے تھوڑی جی اپنی کمائی کی تھی اللہ قبول فرمائے رات میں راج سوہنا جو اقصا گیا رات میں راج سوہنا جو اقصا گیا انہوں
रब ने मुसल्ले ते कीता खड़ा, ओनू रब ने मुसल्ले ते कीता खड़ा। अज इमामत कराएगा साडा नबी, अज इमाम जिंदा जिंदा आज अल्लाह जिंदाबाद। आज इमामत कराएगा साडा नबी, अंबिया सब खड़े। आज इमामत कराएगा साडा नबी, अंबिया सब खड़े। वेख दे रह गए उसदा बचपन सोना, उसदा बचपन सोना ते जवानी सोनी, उसदी गुरबत सोनी ते सुल्तानी सोनी। क़यामत दा दिन होएगा, सच्चे उम्मती बख्शाएगा साडा नबी। झूठे आशिक हैं जी, अल्लाह सच्चा मुहिब बना दवे। खालिक़े कायनात ने हुस्नो जमाल अता कीता है ते कौसर हज़रात पक्का पक्का अता कीता है, खुल्लम कुल्ला अता कीता है, जमाल अता कीता है ते कौसर। अल्लाह ने सबर अता कीता है ते कौसर, इल्म अता कीता है ते कौसर, हिलम अता कीता है ते कौसर, ज़ुहद ते तकवा अता कीता है ते कौसर। अल्लाह ने ज़हानत व फतानत अता कीती ते कौसर। अल्लाह पाक ने महबूबे कायनात नू बोल कौल अखलाक अता कीता ते कौसर, हुसन अता कीता ते हुसन भी कौसर अता कीता है। मैं कुर्बान जावा मालिक कायनात दियां तावां तो कौसर दे कई मानी उलमा ने बयान कीते ने। कौसर दा मान है मेरे महबूब पैगंबर, मक्के दे काफिर तेरे पुत्र दी मैयत वेख के कह रहे ने मुहम्मद दा नाम मुक गया सल्लल्लाहु अलैहि वसल्लम, मुहम्मद दी नस्ल मुक गई, एदे तो बाद एदा वारिस ही कोई नहीं, अब तर हो गया बेनस्ला दुम कटा औतरन खतरा नाउज़ बिल्ला। ए अब तर दे माने ने फरमाया महबूब ये कहते ने पुत्र कोई नहीं, नाम मिट जाएगा, सिलसिला मुक जाएगा, विरासत खत्म हो जाएगी, एदे तो बाद एदी नस्ल मुक जाएगी, एदी आल मुक जाएगी, एदा नाम लेने वाला कोई नहीं रहेगा। मैं रब ऐलान कर रहा इन्ना आतैना कल कौसर, मैं तेनू रूहानी औलाद अता कीती है ते कौसर। इतनी बड़ी तादाद 100 नहीं, 1000 नहीं, लाख नहीं, करोड़ नहीं, अरबा तेरे रूहानी बेटे। मैं क़यामत तक दुनिया च जिंदा रवांगा सोनिया, जेड़े कहंदे ने साडा नाम चलेगा, इन्हां दियां नस्लां मिटा देआंगा। इन्ना शानिया का हो वल अबतर, तेरा दुश्मन बेनस्ल है, तेरा दुश्मन दुम कट है, तेरा दुश्मन औंतर है, तेरा दुश्मन अबतार है। अबू जाल, अबू लाब, उतबा, शैबा, वलीद, मुगीरा, आस बिन वाइल और जनाब उकबा बिन नबी मुईत, इन्हां दे नाम मिटा देआंगा। कोई बंदा चंगे हवाले नाल इन्हां दा नाम नहीं लवेगा, इन्हां दियां नस्लां मिटा देआंगा, इन्हां दी ज़ुर्रियत खत्म कर देआंगा, बेनस्ले तुम कटे बना देआंगा। वरफ़अना लक ज़िक्रक, क़यामत तक तेरा नाम चमकदा रहेगा, दमकदा रहेगा। तेरे नाम दियां तुम्मा जमाने ते पा देआंगा। मैं कुर्बान जावा औलाद रूहानी अता कीती ते कौसर। पाक पैगंबर अलैहिस्सलाम नू मालिक कायनात ने कुरान अता कीता ते कौसर, दीन अता कीता ते कौसर। कुरान कसीर उलूम दा मजमू है और दीन दे अंदर अल्लाह ने कसरत ही कसरत रखी है। उम्मत नू थोड़े अमलां दा अजर अता कीता ते कौसर। तुसां कौसर ही कही जाना है, अमल छोटा जिहा ते अजर कौसर, कौसर अमल छोटा जिहा ते अजर कौसर। मैं कुर्बान जावा उम्मत दे उत्ते करम कर दिते। मालिक कायनात ने महबूबे कायनात नू कलाम अता कीता है और कौसर उलूम कुरान पाक उलूम दा मजमूआ कुरान भी कौसर दीन अता कीता है। फरमाया जेड़ा बंदा अल्लाह जिस बंदे नू दीन दी समझ अता कर दवे ओनू जनाब ओनू खैर कसीर अता कर दी गई है। उस बंदे नू अल्लाह जिन्नू दीन दी समझ अता करे, दीन
بھی خیر کثیر، قرآن بھی خیر کثیر، ہر معاملے دے اندر امت نو خیر کثیر عطا کر دیتا ہے، یعنی ہر چیز عطا کیتی تے بولو کوثر، سبحان اللہ۔ 40 نیکیاں بھی لب دیاں نے پئیاں، میرا میرے کہن تے خالی پڑھی نہیں جا رہے، جڑا پڑھ دے کنیاں نیکیاں، کوثر، صرف لفظ کوثر سورت دیاں نہیں، ایک لفظ دیاں، قرآن بھی کوثر۔ مکے دے اندر نا زبان و بیان، بڑے بڑے فصیح اللسان خطبا، بڑے بڑے ادیب ادبا، بڑے بڑے فصحا بلغا شعراء، زبان و بیان دے ماہرین، سالانہ مقابلہ ہوندا، سیانے بندے اپنی تحریراں، شعراء اپنے اشعار، اقوال زرین، ہاں جی، اور ضرب الامثال، ہر بندہ اپنی تحریر، شعر، مثال، اور جناب اپنے جملے باتاں لکھ کے نا بیت اللہ دیاں دیواراں نہ لٹکا دیندے۔ سالانہ مقابلہ ہوندا، جدی تحریر سب تو جاندار سمجھی جاندی انہوں گراں قدر انعام دیتا جاندا۔ مقابلہ آ گیا، سالانہ تحریراں کتبے لکھ کے لٹکائے جا رہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے میرے ویر علی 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 سونیاں ایک کتبہ تمہیں کعبۃ اللہ دے نال لٹکا کے آ۔ اللہ دے حبیب میں کی لکھاں؟ نہ میں شاعر ہاں، نہ میں ایسا خطیب نہ ادیب، میں کی لکھاں؟ ضرب المثل، اقوال زرین یا اشعار، میں نہ چیزاں جو کیڑی چیز لکھاں؟ اللہ دے رسول میں مقابلے چکی لگا کے آواں؟ فرمایا علی سونیاں قلم پکڑ تے لکھنا شروع کر۔ اللہ دے رسول مقابلہ سالانہ زبان و بیان دا، بڑے بڑے ماہر فصحا بلغا خطبا ادبا شعراء اپنی تحریراں لے کے آئے، اسی اس مقابلے چ کی لے کے جاواں گے؟ فرمایا لکھ۔ سونیاں کی لکھاں؟ فرمایا لکھ انا اعطیناک الکوثر۔ ہن جے تسی نال ہی رہو تے گل لگا ترے گی، نہیں تے کوثر کوثر ہی ہونی۔ کیوں جی ٹھیک نا انشاءاللہ؟ آندے نے ٹھیک، چلو پھر انج تے انج ہی صحیح انشاءاللہ۔ انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر۔ آ جڑی درمیان والی گل ہے نا بشارت ہے، اے جڑے آندے نے تسی کعبے چ نماز نہیں پڑھ سکدے، سونیا فصلے تو نماز پڑھ، یہ مطلب ہے وہ وقت دور نہیں، کعبے دیاں چابیاں تیرے ہاتھ چون گیاں، تم ہی پڑھیں گا تے او ہی پڑھے گا جنوں تو اجازت دے گا۔ فصلے نماز دا دروازہ بھی کھل جائے گا، وانحر اج مال کوئی نہیں، اینا مال دیاں گا، قربانی بھی کرو گے۔ وانحر دا کی مطلب ہے؟ اشارہ ہے نا، نماز پڑھو اپنے رب واسطے، وانحر اور قربانی کرو۔ آج مال کوئی نہیں، خدیجہ نے نثار کر دیتا ہے، تساں اللہ دی راہ چ لٹا، اینا مال دیاں گا، رج قربانیاں کرو گے۔ اللہ نے بہت جلد و دن دکھایا، کملی والے قربانی دا 100 اونٹ لے آندا ہے، سبحان 100 اونٹ میرے آقا نے قربان کیتے ہیں، سبحان اللہ قربانی کی تھی، اللہ نے مال عطا کر دیتا ہے۔ حضرات سن دے جان، فرمایا جناب علی نو، علی سونیا قربانی چ بھی علی نال ہے، سبحان اللہ۔ ایک کتبہ بیت اللہ دی دیوار تے لٹکا کے اتے لکھیا کی سورہ کوثر، 40 نیکیاں سورہ سبحان اللہ، جا جا کے لٹکا دے، لگا دیتا ہے۔ ہن جج آ گئے فیصلہ کرنے والے، تحریراں پڑھ دے جا رہے، عبارتاں، اشعار، ضرب الامثال، اقوال زرین، ہر بات نو پڑھ کے نمبر لگائے جا رہے، یعنی نشان لگائے جا رہے۔ ہن اس تحریر تے آ گئے، جج پڑھ دینے پہ بڑے بڑے زبان و بیان دے ماہرین حضرات، بڑے بڑے عرب دے فصحا تے بلاغا بار بار پڑھ دینے پہ انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانیک هو الابتر۔ بار بار پڑھ دینے پہ، بار بار غور کر دینے پہ، یہ کون کہہ رہے ہے اور کنوں کہہ رہے ہیں؟ اساں تانوں کوثر عطا کیتا،
اساں تانوں کثرت دے نال ہر چیز عطا کیتی اعطینا کا پکا پکا عطا کر دیتا ہے نماز پڑھو اور قربانی کرو اپنے رب واسطے رہ گئی گل تیرے دشمناں دی تیرے دشمناں دیاں نسلاں مٹا دیاں گا تیرے دشمناں دے نام مکا دیاں گا ہیں یہ کون کہہ رہے ہیں اور کنوں کہہ رہے ہیں یہ کدی بات ہے اور مخاطب کون ہے بار بار اس تحریر نو پڑھ دینے پئے حضرات جس نتیجے تے پہنچے 3:17 یہ پہلوں لکھیاں نے چوتھی انہوں نے اپنے کولوں لکھ دیتی انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانیک هو الابتر واللہ ما ھذا قول البشر سانو اللہ دی قسمیں اے کسے بشر دا کلام ہے ہی نہیں سبحان اللہ قرآن نے اپنا آپ منوا ہے اللہ نے قرآن عطا کیتا ہے تے کوثر میں قربان جاواں محبوب کائنات علیہ السلام معراج دی رات جنت دی سیر کر دینے پہ سبحان اللہ عرض کیتی جبریل سونے نو آگے چلو آقا رب دا پیغام آ گیا ہے سواری لئی در تے اے براق آیا تے واگاں پھڑن نو غلام آ گیا ہے جا اقصا چے پہنچے محمد پیارے کھڑے سن نبی انتظاراں چے سارے تا جبریل نبیانو اعلان کیتا صفا ٹھیک کر لو امام آ گیا ہے ایک باری ٹھنڈ پا دیو درود پاک پڑھو محمد صلی اللہ علیہ وسلم معراج دی رات میرے پاک پیغمبر جنتی سیر کر دینے پہ جناب جبریل امین آل محلات سونیا فلان محلے اے فلان قصور اور جنت دیاں نہراں جنت دے انعامات اور جنت دیاں اللہ پاک دے اپنے بندیاں واسطے جڑیاں نعمتاں تیار کیتیاں تعارف کروائے جا رہے سیر کروائی جا رہی بالا خانیاں دے نظارے جنت دے نظارے سبحان اللہ ہر چیز دا تعارف محبوب کہیں دے نے میں ایک نہر ویکھی نہر سبحان اللہ سبحان اللہ فرمایا نہر دے کناریاں تے نا سفید موتیاں دے گنبد پھڑے نے سبحان ٹیلاں اٹاں دے نہیں پتھراں دے نہیں سفید موتیاں دے گنبد کبے بنے میں قریب گیا میں اس نہر دے پانی نو ہاتھ لایا تے برف نالوں ٹھنڈا میں پانی چکھیا تے شہد نالوں مٹھا میں نہر دی تہ وچ ہاتھ پایا میرے ہاتھ چ مٹی گارا نہر دا گارا کڈ کے ویکھیا تے تھلے گارا کستوری دا میں پوچھیا جبریل آ کیڑی نہر جبریل کہنے لگے سونیا او جڑا اللہ نے تواڈے نال وعدہ کیتا ہے اے اوہی نہر ہے وعدہ کیڑا انا اعطیناک الکوثر انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانیک هو الابتر جے قرآن پاک نال پیارے دل لگاؤ نا محبت دے نال یقیناً پیارے تائیں تے بیٹھے ہو نا انشاءاللہ محبوب کائنات علیہ السلام نو دسیا جا رہے ہیں پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اللہ پاک نے مینوں جڑا انعام کوثر دی صورت عطا کیتا ہے اس نہر دا ایک پرنالا یا دے وچوں پانی دا کوئی اللہ پاک ذریعہ بنا کے نا ایک کھو دے اندر پانی جمع کرن گے ایک کھو اوئے ایک کنواں اوئے جڑا محشر دے میدان دے اندر حوض کوثر دے نام تے مینوں عطا کیتا جائے گا فرمایا لوگو میں تواڈے تو پہلوں حوض دے جا کے انتظام کراں گا حوض دے جا کے استقبال کرانگا میں حوض دے جا کے تواڈے واسطے آب خورے سجاواں گا میرے حوض دے آب خورے جنت دے ستاریاں دی طرح حوض دے پیالے سبحان اللہ فرمایا میں اپنے امتیاں نو محشر دے میدان دے اندر آب کوثر پلاواں گا بلائی جاواں گا پلائی جاواں گا جیڑا امتی ایک مرتبہ میرے حوض تو پانی پی لوے گا قیامت دا دن سختیاں والا ہولنا کیاں والا دہشتاں وحشتاں والا بڑیاں سختیاں والا 50,000 سال دا دن قیامت دا گزر جائے گا جنہیں ایک وراں کوثر دا پانی پی لیا 50,000 سال لنگ جان گے جنت وچ پہنچن تک پیاس ہی نہیں لگے گی
پاک پیغمبر دے جتنے اللہ نے اعزاز عطا کیتے محبوب دے اعزازاں دے وچوں سونیو ایک اے وی اعزاز ہے حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ دی زبانی نبی پاک دا اعزاز اے میرا سونا ساکی کوثر دا میرا سونا ساکی اللہ میرے بزرگاں دی قبر نو نور نال منور فرمائے میرا سونا ساکی کوثر دا جاواں صدقے شافے معاشر دا میرا سونا ساکی کوثر دا جاواں صدقے شافے معاشر دا پیا درد ونڈاندا ہے ہر ہر دا پیا درد ونڈاندا ہے ہر ہر دا سر سجدہ شفقت سیرائے میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کو پھیرائے ایتھوں نظر بچا کے تر چلیے ساڈا اگے سفر لمیرائے اور فرمانا میری جنت خوشیاں لہراں دی میری جنت خوشیاں لہراں دی ملے خاک نبی دیاں پیراں دی پاواں رحمت خیراں شہراں دی میری عید نبی دا چہرائے اور جے نبی دا ساتھ نصیب ہووے پیر چومدا کول غریب ہوئے آمین بھی کیا چھڑو جے نبی اللہ زندہ اللہ انہاں دیاں نہ دعاواں نو قبول فرما لے جے نبی دا ساتھ نصیب ہوئے پیر چومدا کول غریب ہووے پھر کنی بھی حشر پھر کنی بھی حشر محیب ہووے خوشیوں چمکے میرا چہرہ میرے ویر مسافر سوچ ذرا اس جگ تے کو پھیرائے ایتھوں نظر بچا کے تر چلیے ساڈا اگے سفر لمیرائے فرمایا میں اپنے حوض تے چلا جاواں گا مالک کائنات مینوں اے مقام عطا کرنگے میرے امتی میرے سامنے آنگے میں انہاں نو ساری کائنات دے وچوں پہچان لواں گا سونیا او کیویں فرمایا میں اپنے امتیاں نو نشانیاں تو پہچاناں گا نبی پاک دی محبت دی نشانی آقا دی سنت دی نشانی وضو والے اعضاء چمک دے ہونگے پانچ کلیان جویں ٹگیاں گھوڑیاں دے حضرات پانچ کلیان منہ پار جناب پورا جسم کالا ہوئے منہ چٹا ہوئے چارے پیر چٹے ہون مالک سارے اجڑ دے وچوں پانچ کلیان ٹگا تے گھوڑا پہچان لیندا ہے فرمایا میرے امتی دے پانچ اعضاء وضو والے چہرہ تے دوویں ہاتھ دوویں پیر کل قیامت نو چمک دے ہونگے میں اپنے نو پہچان لواں گا پہچان کے اپنے حوض تے کھڑا ہو کے آوازاں دئی جاواں گا بلائی جاواں گا ادھرو منی آ میرے قریب آ حضرت شیخ القرآن دی دعا اللہ کرے انج کم بن جائے محبوب کائنات دے سامنے جاواں سونا ساکی کوثر اپنے حوض تے کھڑا ہوئے مینوں دوروں ہی پہچان لوے اور پہچان کے نا فرمانا اللہ کرے انج کم بن جائے نال پیار دے کول بٹھان مینوں اللہ ساڈے سارے نال بھی اے ہوئی سلوک کروا دیں اللہ ایسا سلوک ہو جائے نال پیار دے کول بٹھان مینوں آکھن پی کوثر آکھن پی کوثر میں پلان وال اللہ جنہ جلسہ سیرت ساکی کوثر پلایا ہے کہ کرایا ہے اللہ ساکی کوثر دے ہتھوں آبے کوثر پلا دیں فرمایا کئیاں نو پیالیاں چے پاپا کے دہی جاواں گا میرے پیالے سونے تے چاندی دے آسمان دے ستاریاں دی تراب خورے کوثر دے فرمایا میں پیالیاں چے پاپا کے پلائی جاواں کئی خوش نصیب ایسے ہونگے میں پیالے پراں کر کے نا اپنے ہتھاں دا بک تے پیالہ بنا کے آبے کوثر ہتھاں دے بک چے پا کے امتی دے اونٹانا لا دے آنگا اللہ پینا ہی مالکہ پینے پر پیالیاں چے نہیں ہو پینا اللہ تیرے محبوب تے ہتھاں وچوں پینا ہی اللہ کوثر دا ذائقہ تے لذت تے حلاوت تے شرینی پتہ نہیں کی ہوئے گی
جدوں کملی والے دیاں مبارک تے منور تے نرمو ریشم دے نالوں گداز نرمو گداز انگلیاں ساڑے ہونٹاں نہ لگن گیاں کوثر دے ذائقے بعد وچوں مصطفیٰ دے ہتھاں دے بوسے پہلوں لینے چاہنے اللہ پینے محبوب دے ہتھاں دے بک وچ پینے آمین تے کہہ دے ہو تیرے واسطے کی مشکل ہے مالکہ تیری بارگاہ چ کی گھاٹا ہو چل ہے پیا دیویں پیالیاں چ نہیں سونے محبوب دے ہتھاں دے بک وچ پیا دیویں آمین ذرا دل دے تہ خانیاں جو کہنی انشاءاللہ مالک قبول کرن والا جے فرمانا نال پیار دے کول بٹھان مینو آکھن پی کوثر میں پلان والا پیاس بجھ گئی ٹھنڈ پئی سینے مل پیا قرآن سنان والا مل پیا قرآن سنان والا اور تقدیر میری پانی پی کے کہاں گے انشاءاللہ تقدیر میری آج چمک اٹھی کتے میں تے کتے اے شان والا حسین راج راج ویخ رسول سونا نالے پڑھ سبحان بنان والا انشاءاللہ اے خدا زندہ زندہ ماشاءاللہ صلی اللہ علیہ وسلم محبوب کائنات علیہ السلام حضرات دا پیغام نو سمیٹ دیا پاک پیغمبر علیہ السلام فرمایا میں بلائی جاواں گا تے پیالے تے اپنے بک پر پیائی جاواں گا ہائے او معاشر سن دے سنا پے انصاری صاحب دا حکم آرڈر پورا ہو جائے ایتھے یہ بھی آندھنے ایتھے سار جائے بھئی آیا جو یا ایک قدہ خطیب میں سو جائے گا اللہ انہاں دی محبت قبول کر میں پھر بھی حاضر ہے انشاءاللہ میں نے پتہ ہے حضرات دل لگائیے اے بھی محبت اے بھی انہاں دا انشاءاللہ پروگرام ہے تے او جڑا ہے او بھی تہاڈا ہے گلالی پور والا ہے او گلالی پور والا ہے انشاءاللہ حضرات دل لگائیے فرمایا میں پلائی جاواں گا معاشر او دیاں سختیاں او ہولنا کیاں گرمی دی شدت و حدت جہنم دیاں بڑکاں جہنم دی گرجاں دہشت و وحشت فرمایا جہنم 70 زنجیران دے اندر جکڑی جائے گی ایک زنجیر نو 70,000 فرشتیاں نے پکڑیا ہوئے گا ایک زنجیر 70,000 فرشتیاں نے پکڑی ہوئے گی پھر بھی انج لگے گا ہونیں چھوٹ چلی یہ فرشتیاں کڑو تے لے چلی یہ ساری کائنات میں سبحان اللہ انہوں اللہ آکے بٹھاؤ یار جہنم دی دہشت و وحشت سبحان اللہ ایتھے بھی ویسے بندہ تے سبحان اللہ ہی کیوں جی کیوں جی وہ اللہ پھر بھی پا کے کیوں جی جتھے عذاب تو پناہ مگے نالے بھی سبحانکا فقنا چل او دے نال بھی سبحان اللہ ہے ہی کوئی نہیں خیر ہے ٹھیک ہے نار رہے آلے فرمایا کہ جہنم اپنا آپ چھڑائے گی اجے عذاب آیا نہیں اجے عذاب سامنے آیا فرمایا عمل والیاں دے عمل گر جان گے وَتَرَ النَّاسَ سُكَارَى تانوں انج لگے گا لوکاں نشہ کیتا ہے وَمَا هُمْ بِسُكَارَى وَلَكِنَّ عَذَابَ اللَّهِ شَدِيدٌ فرمایا اے اللہ دے عذاب دی شدت اجے عذاب آیا نہیں اجے عذاب آیا نہیں حمل والیاں دے حمل یوم ترونہا تذہل کل مرضیۃ فرمایا حمل والیاں دے حمل گر جان گے کل مرضیۃ ارضہا وتحمل فرمایا ہاں کل قیامت دا دن یوم ترونہا تذہل کل مرضیۃ حمل والیاں دے حمل گر جان گے اور
جناب دودھ پلان والیاں اپنے بچے چھڑا کے گرا دین گیاں انج لگے گا لوگا نشہ کیتا ہے اجے عذاب آیا نہیں اجے عذاب دی ایک چلک آئی لوگاں دی ایک کیفیت ہے فرمایا وَأَنذِرِ النَّاسَ يَوْمَ يَأْتِيهِمُ الْعَذَابُ اس دن تو ڈرا جدو عذاب سامنے آئے گا وَيَقُولُ الَّذِينَ كَفَرُوا ربنا اخرنا الى اجل قریب نجب دعوتك ونتبع الرسل اولم تكونوا اقسمتم من قبل ما لكم من زوال عذاب سامنے آیا ہے لوگاں دی ایک کیفیت ہے لوگ کہن گے اللہ ایک بار تھوڑا جا ٹال دے اسی وعدہ کرنے اسی زمین تے ایک بار دوبارہ کلا دے اللہ تیری مناں گے تیرے رسولاں دی مناں گے نیکیاں کراں گے اللہ کہن گے پہلوں بھی وعدہ کر کے گئے سو مینوں بھلا دیتا ہن میرا عذاب ٹل سکدا یہ معاشر دا میدان ہے ادھر ظالم گناہگار فرمایا وَيَوْمَ يَعَزُّ الظَّالِمُ عَلَى يَدَيْهِ يَقُولُ يَا اتخذت مع الرسول سبيلا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا فرمایا وہ ظالم جنہاں نے اللہ دے رسول نو چھڑ کے ہوراں دی پیروی کیتی اپنے ہتھاں تے چک وڈ وڈ کے کھان گے ہتھاں نو چک مارن گے اور کہن گے ہائے کاش اللہ دے نبی نو نہ چھڑیا ہوندا نبی پاک نو چھڑ کے ہوراں دی پیروی نہ کیتی ہوندی حضرات یہ ہن محشر دا میدان ہے اجے عذاب آیا نہیں اجے عذاب دی چلک سامنے آئی لوگاں دی ایک کیفیت ہو گئی نبی پاک علیہ السلام فرماندے نے یوم یفر المرء قرآن پڑھ کے دسے یوم یفر المرء من اخی و امی و ابی و صاحبتہ و بنی لکل امرئ منہم یومئذ شأن یغنی ہر رشتہ انسان تو دور دوڑے گا ماں نیڑے نہیں لگے گی باپ نیڑے نہیں لگے گا اولاد ماپیاں تو دوڑے گی پرا تو دوڑے گا پہن پرا ایک دوجے تو رشتہ دار دوست آشنا کوئی بندے دے کم نہیں آئے گا معاشر دا میدان لوگ اور منظر کی ہے میں بھی ترجمہ سننا چاہنا فرمانا کوئی نہیں جے وارو بندا اب میں کہ اجازت لی لوانا اللہ کوئی اللہ زندہ لے بھائی کوئی نہیں جے وارو بندا جند نمانی دا لگی آتے کھٹ ملدا نہیں پانی دا او حوض ایک نظری آندے نبی حقانی دا پر پتا نہیں ساکی کوثر قیمت کی لائی اے چٹھی آسمانو سرور احمد نو آئی فرمانا پج پج کے لوگ جاندے طرف تالاب دے ادبوں جا کھڑے ہوندے پیش جناب دے پر پلاوے ساکی جام شراب دے پیندیاں رونق چہرے اتے آئی اے چٹھی آسمانو سرور احمد نو آئی لوگ آ رہے نے پانی پی پی کے جا رہے اور فرمانا آیا ایک ٹولا چہرے چاند نورانی نے ایدے فرمانا سارے پانی پی کے ٹور گئے تھے آخر تے نورانیہ دی باری آگئی نورانی آیا ایک ٹولا چہرے چاند نورانی اے صحیح حدیث دا ترجمہ صحیح بخاری دی حدیث دا آیا ایک ٹولا چہرے چاند نورانی نے مومنہ والی پوری پایو نشانی نے پانی پلاؤنا چاہیا نبی حقانی نے پر قدرت تھی مولا وچ کند ٹکائیا اے جٹھی آسمانو سرور احمد نو آئی اللہ سونیا لگ دیتے اے وی میرے نے اللہ نشانیاں میری امت والیاں اللہ وضو دی آدھاوی چمک دینے پہ لگ دے میرے امتی نے اللہ انہاں نو روکیا کیوں گیا ہے فرشتے کہن گے سونیا انکا لا تدری ما بدلو بعدک ما غیرو بعدک سونیا تو انہوں نہیں پتا ادھر کی بن گئی توجہ میرے والے
سن گل مک گئی ہے بس دعا ہون لگی سونے تانوں نہیں پتا میرے حبیب انک لا تدری ما بدلوا بعدک تانوں نہیں پتا ادھر توجہ میرے وال تانوں بھی نہیں پتا سونے تانوں نہیں پتا انہاں لوگاں نے تواڈے تو بعد تواڈے دین نال کی حشر کیتا تواڈی سنت دا کھلواڑ کیتا ما غیروا بعدک ما بدلوا بعدک فرمایا جدوں فرشتے مینوں دسن گے نا انہاں تواڈے تو بعد ہر کام دین وچ واڑ کے آکھیا کام بڑا چنگا ہے دین سمجھ کے نپی رکھو دین سمجھ کے چلائی رکھو ہر نویں کام نو دین چ شامل کر کے دین دے اندر اضافہ کیتا بگاڑ پیدا کیتا محبوب فرماندے نے میں یہ گل سن کے انہاں نو کہاں گا سحقن لمن غیر بعدی لمن بدل بعدی جنہاں میرے تو بعد میری سنت بدلی میرے تو بعد میرا دین بدلیا دور ہو جاؤ پیچھے ہو جاؤ اج تواڈے واسطے میرے حوض دا کوثر دا ایک قطرہ بھی نہیں مل سکدا دور ہو جاؤ فرشتے دسن گے اے نہیں امت تیری اے نہیں امت تیری احمد پیاریا باغ رسولہ تیرا انہاں نے اجاڑیا نویاں نویاں رسماں کڈ کے دین نو بگاڑیا دین وچ انہاں شاہ بدعت پھیلائی اے چٹھی آسمانوں سرور احمد نو آئی اور چٹھی کی ہے آخری گل دل لگا چٹھی ہے کی فرمانا اے چٹھی اسمانی جس دا نام قرآن ہے سبحان اللہ تے سنا دیو اخیر چنگی ہونی چاہیے اے چٹھی اسمانی جس دا نام قرآن ہے کلن والا اے دا رب رحمان ہے ہاتھ جبریل جیڑا چٹھی رسان ہے لوح محفوظ وچوں کلی الہیا اے چٹھی آسمانوں سرور احمد نو آئی آب کوثر پینا ہے انشاءاللہ محبوب فرماندے نے میں امتیاں نو دوروں پہچان لواں گا ایک امتی نبی پاک علیہ السلام دا صحابی او نا بندے کھودے نہیں ہوندے کھودے پتہ دے نا وال نہیں اگدے یا ایک دکا وال منہ دے ہوتے کئی بندے بالکل تھوڑے ایک صحابی دو ترے چہرہ پاک تے وال نے تے محبوب جدوں بھی ویندے نے نا تے مسکرا چھڑ دے نے کہ دو ترے ہی صحیح میرے یار نے میری سنت دا کیویں پاس کیتا ہے تے کیویں سانب کے حفاظت کر کے میری سنت رکھی او کدے وضو کر دے ہاتھ وجا تے وال اتر گئے نبی پاک علیہ السلام دے کول آئے تے آپ نے ویکھیا تے وال نظر نہ آئے میرے محبوب نے منہ دوجے پاسے کر لیا جڑا میری سنت داڑھی ایدے وال اپنے چہرے تے سنبھال نہیں سکیا نبی پاک نے منہ دوجے پاسے کر لیا ادھر ہوئے تے آپ نے منہ ادھر کر لیا پھر دسے اللہ دے رسول مینوں لگدا ہے داڑھی دا وال منہ تو لتھ گیا ہے تے تاں تانوں ناگوار گزرے ہے محبوب میں اے جان کے نہیں لایا وضو کر دیا اتر گیا ہے محبوب نے داڑھی تو بغیر ویکھیا تے منہ دوجے پاسے کر لیا حوض کوثر تے محبوب کھڑے ہون گے تے داڑیاں تو بغیر والے نوں بھی پیان گے تے داڑیاں والے نوں بھی پیان گے فرمایا نہیں میں پہچاناں گا ادھروں منی کواں گا پھر میرے کول آਉਣ دی اجازت ملے گی تے جنہ میری سنت دا پاس نہ کیتا میرے تو بعد میری سنت نو تبدیل کر دیتا انہاں نو آب کوثر نہیں ملے گا تے 50,000 سال دا دن جویں گزرنے اللہ میری توبہ اللہ دی پناہ تے جنہ پہلے پرچے چ فیل ہو جانا ہے اگاں محبوب دی شفاعت کتھوں ملے گی تے جنت وچ ساتھ کتھوں ملے گا ہر سنت صرف ایک سنت نہیں اے تے چلو سب تو نمایاں سنت ہے نا اے دی تاکید تاں اسی زیادہ کر نالے چہرے منور ہو جائیں بزرگاں نے فرمانا او جے کر لو سنت منظور چہرے ہو جانا نور مان لیا کرو نور مان دیو کہ نہیں مان دے ہیں اور نور نو تے مان دیو کہ نہیں مان اللہ نور ہے نا تے نور اللہ تقسیم کر دے جے کر لو سنت منظور چہرے ہو جان نورو نور جنت حاصل دوزخ دور نال پیار
بلان حضور چڑھ جاؤ بیڑے پر لو پور جنت باغ بہشت قصور بننے کھڑی اڑی کے جی چک دینے کئی بندے رکھ چڑھو چاکا لتھ جائے گا انشاءاللہ ہیں جی بیبیاں مگر پہیاں رہندیاں نے جنانیاں تک نا بیبیاں گلاں کرنا سیدھا تریا چل گھر چل تینوں پوچھنی ہے گھر جان ہیں او بیچارے داڑھی رکھ لئی تسبیح شروع کر لئی نمازاں بی بی دوجی پوچھدی ہن تے نہیں سو تکدا اورا پراں آندی انترا ہن اوراں دے چکر چ ہن اگا دھیان پا لیا انشاءاللہ لبن گیاں داڑیاں والیاں نو سنتاں والیاں نو اور دین والیاں نو انشاءاللہ نمازیاں مومناں نو اللہ دی رحمت دے نال اللہ کریم اپنی رحمت نال محبوب کائنات دی سنت دا حیا کرن دی پورا پاس کرن دی اللہ توفیق عطا فرمائے اور حوض کوثر تے ملاقاتاں ہون تے محبوب بازو پھیلا کے کھڑے ہون آجا میں تینوں سینے نہ لگاواں پھر تینوں آب کوثر پلاواں آ پھر تیری سفارش کراں شفاعت کراں تے ہتھوں پھڑ کے جنت نال لے کے جاواں اللہ قبول فرما لے آندے نے نعرہ لا دیو تے ختم نبوت دے نعرے لانا کوٹ بھی بڑی پیندی ہے پئی فلسطین دی گل کرن تے حضرات ڈانگا پھر دیاں نے پئیاں مظلوماں دی بات کرن تو اگر کس کوئی پاکستان دی املاک نو نقصان پہنچاندا ہے گالی یا پتھراؤ جلاؤ گھیراؤ یا گولی دی سیاست کر دے اسی قطن ہو دے قائل نہیں نہ اس عمل دے فائلہ نہ انہاں لوگاں دے نالاں اسی امن پرستاں اور اپنی فوج اپنی حکومت اپنے اداریاں نو کہاں گے کہ اسرائیل پاکستان دا ازلی دشمن ہے اسرائیل اسلام دا دشمن ہے اسرائیل مسلمانہ دا دشمن ہے جڑی بدبو سلگ رہی ہے جڑی بدبو سلگ رہی ہے اسرائیل نو تسلیم کرن دے جڑے شواہد اور نشان نظر آ رہے نے اگر اینا تے عمل کیتا تو آڈا نشان مٹ جائے گا تو آڈا نام مٹ جائے گا اسلام زندہ رہے گا پاکستان تا قیامت رہے گا انشاءاللہ اور اسرائیل جیسا ظالم مٹ کے رہے گا انشاءاللہ اور فلسطین دے مظلوم انشاءاللہ غالب ہو کے رہن گے مظلومہ دی اللہ مدد کرے گا اسلام غالب آئے گا انشاءاللہ عقیدہ ختم نبوت دا بھی تحفظ کرانگے انشاءاللہ ذرا بیدار ہو کے پہلو بیداری دا ثبوت تے دیو نعرہ تکبیر ذرا شیر بن کے انشاءاللہ زندہ نعرہ منو لان دے ایک نعرہ لگانا چاہتا ہوں قاضی کو سنانا چاہتا ہوں غدار ختم نبوت سے غدار ختم نبوت سے یہ ملک بچانا چاہتا ہوں ایک نعرہ لگانا چاہتا ہوں آواز اٹھانا چاہتا ہوں تم سب کو ملانا چاہتا ہوں شیر بن کے ختم نبوت باہر آلے بھی ہاتھ چک لے آج سجا ہاتھ میری تھا دے تساں چکنا ہے ختم نبوت شیر بن کے ختم نبوت ختم نبوت زندہ باد ختم نبوت زندہ باد یہ ملک مدینے والے کے اسلام کی خاطر پایا تھا یہ کلمہ نعرہ بن گیا تھا اسلاف نے خون لٹایا تھا اب ہم میدان میں نکلے ہیں باطل کو مٹا کر دم لیں گے جو ختم نبوت کا منکر ہم اس کو گرا کر دم لیں گے میدان سجانا چاہتا ہوں شاہی کو لڑانا چاہتا ہوں تاریخ دہرانا چاہتا ہوں تم سب کو ملانا چاہتا ہوں ختم نبوت اور یہ جڑا اشتہار لگا ہے نا ہائے ایک فتنے کی سرکوبی میں تاریخ گواہی دیتی ہے
کچھ نام ان پہرے داروں کے راتوں کی سیاہی لیتی ہے. وہ دہلوی تھے وہ بٹالوی تھے وہ میر سیال کوٹی تھے. وہ دہلوی تھے وہ بٹالوی تھے وہ میر سیال کوٹی تھے. وہ امر شریف و روپڑی تھے وہ امر شریف و روپڑی تھے. وہ کمیر پوری وہ لکھوی تھے وہ غزنوی تھے وہ سلفی تھے. وہ غزنوی تھے وہ سلفی تھے. وہ شیخوپوری زیشان گئے دو شیخوپوری زیشان گئے. یزدانی گئے احسان گئے یزدانی گئے احسان گئے. میرے مسلک کے ارمان گئے. تاریخ دہرانا چاہتا ہوں احساس دلانا چاہتا ہوں آواز اٹھانا چاہتا ہوں ایک نعرہ لگانا چاہتا ہوں. ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد. اور ختم نبوت کے غدار مرد آباد اور ختم نبوت کے چوکیدار پائند آباد. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین. سبحان اللہ اشہد ان لا الہ الا انت استغفرک واتوب الیک. دعا فرما لو بیمار علی پوشت کھان لے. یا ربی لک الحمد کما ینبغی لجلال وجہک وعظیم سلطانک. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب و ترضى. اللہم اشفنا واشف مرضانا ومرضى المسلمین. یا اللہ بھائی عامر صاحب دی والدہ نو شفاء کامل عاجل عطا فرما. یا اللہ کریم جتنے فوت شدگان دنیا تو جا چکے اللہ تمام مومنہ موحدین دی مغفرت فرما. اللہم اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم. اللہم اغفر لنا واغفر لجمیع المؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات الاحیاء منہم والاموات. یا اللہ کریم جتنے بے اولاد نے نیک اولاد عطا فرما. یا اللہ جو صاحب اولاد نے اولادانو والدین دی اکھاں دی ٹھنڈک بنا کرانو سکون دے گہوارے بنا. ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین وجعلنا للمتقین اماما. یا اللہ کریم اس بزم نو سجان والے سیرت ساقی کوثر صلی اللہ علیہ وآلہ وسلم دے عنوان تے اللہ اس محبت دی اور دعوت دین دی اور قرآن و حدیث دے بیان دی مجلس نو قائم کرنے والے اللہ نے تمام احباب دیاں محنتاں کاوشاں خرچ دعوت ہر لحاظ دے نال وقت دینا اور بیٹھنا سننا سنانا اور خرچ کرنا اللہ قبول و منظور فرما. یا اللہ جتنے علماء کرام اس مقام تے تشریف لے آئے اللہ سب دانا قبول فرما. اللہ حضرت مولانا عبدالغفار صاحب اور میرے بھائی مولانا عبدالرزاق نثار صاحب اور اسی طرح مولانا اسحاق سلفی صاحب اللہ میرے نصارہ پائیاں دی اپنی رحمت دے نال خدمت دین نو قبول و منظور فرما. اللہ مولانا مبارک اللہ صاحب بانی مسجد دے بانی ماشاءاللہ اللہ اپنی رحمت دے نال اس مسجد نو نواستے روز قیامت ذریعہ نجات بنا. اللہ انہاں دے درجات بلند فرما. اللہ آندے نے جڑے بزرگاں نو دادا جان رحمت اللہ علیہ نو سائیکل تے لے کے آئے سن اڈے تو اللہ اپنی رحمت نال انہاں بزرگاں نو جنت وچ اکٹھیاں کر دے. اللہ سب نو محبوب دے ہتھاں دے وچوں آب کوثر نصیب فرما. اللہ سانو بھی محبوب کائنات دے ہتھاں دے وچوں آب کوثر نصیب فرمانا. اللہ اپنی رحمت دے نال روز محشر محبوب دی شفاعت عطا فرما. اللہ جنہاں نے کھانے دا اہتمام کیتا ہے جنہاں نے کسی بھی صورت وچ تعاون کیتا ہے اللہ سب دیاں محنتاں محبتاں قبول فرما. مسجد دے صدر گجر صاحب ہیں جی رفیع صاحب اور دیگر احباب رفیع پٹواری صاحب اللہ نے سارے اللہ پاک صحت سلامتی عطا فرمائے. مولانا عبداللہ صاحب اور بھی دیگر ساڑھے جتنے پیارے بیمار نے فوت شدگان نے مقروض نے بے روزگار نے بے اولاد نے یا اللہ سب تے رحمت فرما. اللہ سب دیاں نیک مراداں پوریاں فرما. یا اللہ دنیا دے مظلوم مسلمانہ دی مدد فرما. اللہ مظلوم کشمیریاں دی مدد فرما. اللہ مظلوم فلسطینیاں دی مدد فرما. یا اللہ اپنی رحمت نال مسلم امت دے لیڈرانو جرنیلاں نو حکمراناں نو جرت و غیرت دے اقدام کرن دی توفیق عطا فرما. یا اللہ سب دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما. یا اللہ کریم اپنی رحمت نال میرے بھائی عبداللہ یاسین صاحب نو سی ڈی سینٹر والے نو اللہ اپنی رحمت نال صحت کامل عاجل عطا فرما.
یا اللہ ساریاں دی محبت قبول فرما. ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم. یا اللہ منو بھی اور میری اہلیہ نو بھی وہ بھی ہاتھ سے اندر زخمی ہوئیں، اللہ کامل شفا عطا فرما. وصلی اللہ علی النبی وعلی آلہ واصحابہ اجمعین برحمتک یا ارحم.